سگریٹ چھکنی اے کہ کوئی نہیں؟ میں تے بھاؤ پاؤڈر چھکنا۔ استاد سلیم ہی نہیں آ رہیا۔ یار، میں تے سگریٹ دی، پاؤڈر دی تروٹ پئی کھڑی، میں تے سگریٹ پیندا نہیں۔ اوئے ملنگی او، میں تے سگریٹ پینی اے اوئے۔ اللہ کہ سلیم سیاݨا آ جاوے۔ استاد سلیم۔ میں لگدا سلیم سیاݨا، میں لگدا جمعہ پڑھیجا تے جتیاں چوری ایہنے کیتیاں نیں۔ واقعی مینوں وی اوہی لگدا۔ ایہہ میں پاؤڈر پیندے نیں۔ لگدا تے مینوں وی اوہی۔ لگدا پیا تے آئی پاؤڈر پیندے نیں، اتوں جا کے پھدنا اے۔ پاؤڈر دی تروٹ مار گئی۔ او میرے نال دے یار وی اوتھے بیٹھے سن۔ چل سلیم سیاݨیا، چل کے پتہ کر آودے یاراں دا۔ ہائے، پاؤڈر وی مار گھتیا اے۔ آ ملنگیا۔ ہاں۔ آ لاچی ملنگی بیٹھے ہوئے نیں؟ بیٹھے ہوئے۔ بیٹھے، بیٹھے۔ استاد جی آ گیا، بیٹھے، بیٹھے۔ بڑی تروٹ لگی کھڑی اے۔ آ جا، آ جا۔ استاد جی آ جا، آ جا۔ او ملنگیا۔ او پاؤڈر دی بڑی تروٹ پئی۔ اوئے میں تینوں کی دساں؟ او کوئی جگہ نہیں میں چھڈی اے۔ او میں رل گیا واں۔ او مسیت دیاں جتیاں وچ پا کے ویچ چھڈیاں نیں۔ اوئے اوہدا ہن وی نہیں پاؤڈر ظالما دتا۔ اوئے کی کریے تے ہن کیہڑے پاسے جائیے؟ جے پاؤڈر نہ پیے تاں وی مرنے آں، جے پیویے تاں وی مرنے آں۔ اوئے، اوئے مینوں پاؤڈر دی تروٹ پئی گئی۔ نو، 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 نو۔ ہاں۔ پاؤڈر لایا میں مردا۔ پاؤڈر توں لے آونا تے ہن مینوں ڈرنا اے۔ الاچی پاؤڈر لایا۔ او تے تھوڑا بہتا تے اک کوئی نہیں۔ کوئی نہیں یار۔ وینا تھا۔ اسی اڈیکدے پئے۔ وینا، وینا، پاؤڈر ہیگا کوئی نہیں۔ واہ جا، واہ جا۔ پاؤڈر کوئی نہیں استاد جی، سگٹاں۔ ہاں۔ سگٹاں نال کی بندا اے آپاں نوں؟ کچھ وی نہیں بندا۔ پاؤڈر لیا دیو، میں مر جاتا۔ آ ویلا نشئی بیٹھے نیں، اللہ دے گھر دیاں چوریاں کر بیٹھے ہوئے نیں، ایہہ کم چلیا۔ کی کردا پیا؟ غرور آ رہی اے۔ استاد جی، بڑا غرور آ رہیا، تینوں غرور آ گیا۔ چنگے نیں۔ کیہڑے رانا صاحب جی غرور؟ تسی اللہ دے گھر دی چوریاں کر کر کے، جتیاں چا کے تے ایہہ کم دے۔ کوئی حیا کرو دی، جوان تیری سوانی ہیگی، توں آپدا مندا نہیں، آپدے بچیاں دا مندا مندا۔ تہاڈی وجہ توں جیہڑا نا ملک تباہ ہو گیا۔ تسی نشئیاں جیہڑا نا پاؤڈر پی پی کے نا، کوئی حیا شرم کرو دی، تسی نکے نکے بچیاں نوں ول سکھائی جاندے نیں۔ رانا صاحب، رانا صاحب۔ تسی کوئی شے چھڈی؟ مسیتوں وی جتیاں، میں تینوں رانا صاحب، او رانا صاحب، میں کوئی نہیں مسیتوں چوری کیتی ہیگی، کوئی شے وی کوئی نہیں چوری کیتی۔ تسی ایویں ناں میرے تے بدنام وی لائی کھوتے نیں۔ رانا صاحب، سلیم سیاݨے نے اگے نا مسجد وچ جمعہ پڑھیندا پیا تے اس جتیاں چوری کیتیاں۔ ہاں ہاں، مینوں پتہ اے۔ ہن میں ایسی سزا دیساں نا، ایہہ یاد رکھسی زندگی بھر۔ او رانا صاحب! اوئے، اوئے، او رانا صاحب، او رانا صاحب، مینوں معاف کر دے۔ او رانا صاحب، مینوں معاف کر دے۔ معافی کرنی تھی۔ او رانا صاحب، او تہاڈے میں پیر پھڑے۔ او رانا صاحب، تہاڈی داڑھی بدھدا۔ او میں چھڈ دے، مینوں چھڈ دے۔ معافی دے دے وی۔ میڈم چٹکی صاحب سانوں معاف کرا جاندی اے، ساڈے والے خاندان دی چوری نہیں کردے آ، نہ کوئی۔ معافی ہن اک طریقے دیندی اے۔ ہاں، تے آئندہ واسطے ایہہ کم نہیں کرنا۔ رانا صاحب، اسی، او میرے خاندان دی توبہ، او توں آہنا اسی کم کرنا، میں پاؤڈر چھڈ دیساں، او یا میں فیم چرس ہر بلا چھڈ دیساں، مینوں اک معاف کر جا رانا صاحب۔ سلیم سیانیا، جوان تیری رن اے۔ رانا صاحب۔ تیرے نکے نکے بچے نیں۔ ہاں جی، ہاں جی، رانا صاحب، بالکل۔ اج توں ایہناں کماں تے لگسیں نا، تیرے بچے وی لگسن۔ تیرے ستے پشتاں جیہڑا نے اسے کم تے مک جانیاں۔ رانا صاحب، مینوں معاف کر دیو، میرے کول اج غلطی ہو گئی اے۔ انشاءاللہ تعالیٰ میں انسان بن جاساں، یا میں مر جاساں تے یا میں انسان بن جاساں۔ میں تاں معافی دے دتی، توں جان تے تیرے کم جان۔ ٹھیک اے رانا صاحب، تیری بڑی بڑی مہربانی۔ رانا صاحب، اسی اپنے آپ نوں سدھارن دی کوشش کرساں اے۔ ہاں، ویکھے۔ بھاویں اسی نشئی ہیگے آں، لیکن اج توں بعد۔ پیندا ہووے تے واہ ویکھ ہوندا، داڑھی ویکھ، پاؤڈر اے نا۔ رانا صاحب، اسی ہن انشاءاللہ تعالیٰ تینوں انسان بن کے وکھساں اے۔ اسی ایہہ فیم تے پاؤڈر تے چرساں اسی چھڈ کے انسان بناں گے انشاءاللہ تعالیٰ۔ چنگا۔ چنگا رانا صاحب۔ او سلیم سیانیا، اوئے او گل صحیح کر گیا، یا آپاں نشہ چھڈ جاساں یا آپاں مر جاساں۔ لاچی، یا آپاں دی زندگی وگ جاسی، تے یا ملنگی، یا آپاں دنیا توں ویسے وگ جاساں تے یا آپاں انسان بن جاساں۔ صحیح گل۔ آپاں ہن ایہہ نشہ چھڈنا اے۔ اینوں چھڈ دے سب کجھ نوں، ایہہ بیکار اے، زندگی برباد کردی، جے ساڈے بچے برباد ہو جاون ایہناں نشیاں وچ، تے اسی ایہناں نشیاں نوں کی کرنا؟ چل ملنگی، اندر کنڈا لا کے تناں دناں بعد نکل۔ امی، بھکھ لگی اے، روٹی دے۔ میں تہانوں روٹیاں کتھے دیواں؟ روندے پئے نیں، تاں پیو تہاڈا نشئی ہیگا۔ ایتھے روٹیاں کھاندے نیں، میں کدھروں لیا کے تہانوں دے؟ میں تے اس گل توں ای پریشان آ گئی، پھپھی تے پھپھڑ تہاڈا آون والا ہیگا، تے پتہ نہیں کی بنسی۔ اے ملنگیا۔ آ نموزی، تہاڈا پیو آ گیا۔ کتے تیرا منہ ماری رکھنی 24 گھنٹے۔ چلو، اسی ہن مر جاساں، یا ایتھے سر کا ساڈا قلم ہو جاسی۔ اسی ایتھے زندے نہیں جینا ایتھے تیرے کول۔ اسی یا بچے تیرے مرن، توں وی مر۔ جے میں مر گیا تے مڑ تینوں پتہ لگنا اے۔ آ ویکھ نا، پر مگروں گندا نشئی۔ بھئی صحیح کی شے ہوندی اے؟ پوڈری۔ یا میں مر جاواں۔ مگروں لا، پر مگروں لا، مر۔ اندر چلو۔ دا تینوں مارے پر پوڈری گندا نشئی۔ اندر چلو۔ گندی چبل جیہی آن میرے گل پئی کھچ جائے۔ ملنگی۔ اوئے ملنگی، آ جا۔ واہ، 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 واہ۔ ہن میں تینوں مار کے وکھانا، میں جیندا نہیں رہنا۔ جے جیندا میں مر گیا تے در بدر دے دھکے کھاسیں۔ جے جیندا نکلیا تے میں انسان بن کے نکلساں۔ توں مینوں نشئی آہنی اے، او مینوں طعنے تے مہنے مارنی اے توں۔ پر لوے مگروں تے مرے، گندی چبل جیہی نہ ہووے تاں۔ بوہا دے کے اندر ہن پیسی پنی میں، ہن پوڈریاں بہہ کے پیسی۔ امی، آپاں ماموں دے گھر ہی چلے آں نا؟ ہاں پتر، آپاں تیرے ماموں دے گھر چلے آں، بڑا عرصہ ہو گیا، کدی آئے نہیں۔ توں نکی جیہی جدوں اسی آئے تے ہن اج آئے آں۔ چلو۔ چل۔ او سلیم سیانیا۔ ہے وی کہ کوئی نہیں؟ کیہڑا اے؟ او چان گاڈی ہیگے آ۔ آیا اگاں آ جاؤ۔ اے بوہا نا چنگا لایا ہویا اے۔ بوہا پر ٹٹ نہ جا۔ ہور بھرجائی، کی حال نیں؟ ٹھیک، توں سنا باؤ؟ ٹھیک ٹھاک اے اسی وی، ہور سنا؟ آ باؤ۔ ایتھے بہہ جا سارا توں وی۔ آ تیری مامی اے، آہندی میں وی جانا اے۔ چلو، ہور چنگی سناؤ، کیتا۔ سلیم سیانا اے تے۔ بھرا میرا کی؟ اج تریا دینہہ ہو گئے سو باؤ۔ اچھا۔ اندر وڑے نوں۔ پوڈر تے چرساں پیندا اے، نہ کوئی ساڈے گھر آٹا، نہ کوئی لون، نہ کوئی مرچ، اسی بھکھے بھانے بیٹھے سے۔ تساں تاں میرے گل عذاب گھتیا ہویا۔ بھابی، اگے تاں ٹھیک ٹھاک ہیگا، ہن ای کچھ ہویا اے، پتہ نہیں ہن کی اوہنوں ہویا، کی نہیں ہویا ہیگا۔ لیکن افسوس والی گل ہیگی، سانوں ایہدے تے امید نہیں آہی۔ تے تسی سانوں دسو تاں سہی، آئے کم تے لگ گیا۔ کی دساں، پچھاں ای کوئی شے میرے گھر، تہانوں میں دسی دتی پئی آں بھئی میرے گھر کوئی شے نہیں، میں تے باہر نکلن جوگی نہیں رہ گئی۔ او نا تسی ہن دسیا، پہلے شروع توں دسو نا، کوئی علاج کر لویا، اینوں سدھا کر لویا۔ اج تریا دینہہ ہو گیا اندر وڑے نوں تے نکلیا نکلیا ہے کونی اندر، آ تے بنا بنا کے پیتی جاندا تے بس بیٹھا ہویا۔ چلو مڑ اینوں ویکھیے۔ تن دن ہو گئے نے، باہر نہیں نکلیا، اندر آ تے بنائی جاندا تے پیتی جاندا، نہ کوئی ساڈا ہن ذری نہیں خیال، نہ کوئی بالاں دا خیال، روندے بکاندے میرے گل ہن۔ عذاب میرے گل پیا ہویا تے مرنا گھتیا تساں، تے بیٹھی ہوئی ایں لا کے روندی۔ چلو مڑ انہاں نوں ویکھیے سہی۔ گاڑی اونوں ویکھ کے مر نہ گیا ہووے۔ چلو مڑ چیک کرنے آں۔ آ سلیم سیانے دا گھر ہے، اونوں کن دیہاڑے ہو گئے، اوندا پتہ کریے، پاؤڈر چھڈیا اس کہ کوئی نہیں۔ چلو مڑ۔ السلام علیکم۔ بلو بلیڈ، کی حال نے؟ ٹھیک ٹھاک۔ ہور رانا صاحب؟ ٹھیک ٹھاک۔ بہو، بہو رانا۔ بہندا میں نہیں ہاں، میں جلدی، تے سلیم سیانا کردا پیا نشہ۔ ہاں جی۔ اونوں میں ماریا کٹیا، تے اوندا کوئی پتہ لون آیا، میں وی پتہ کیتی جانا۔ تن دینہہ ہو گئے اندر وڑے نوں تے نکلیا ہی کوئی نہیں، ہن ویکھیے کی بندا ہے تے کی نہیں بندا۔ اوندا پتہ تے کریے۔ چلو مڑ دروازہ کھڑکاؤ۔ کیہڑا دروازہ؟ آہ والا دروازہ۔ آہ دروازہ ہی نے، تن دینہہ ہو گئے اندر وڑے نوں، پتہ نہیں ہن۔ بھاویں کنجر مر کھپ نہ گیا ہووے۔ سلیم سیانیا۔ او سلیم سیانیا۔ او رانا صاحب۔ ہاں، سلیم سیانیا، باہر نکل۔ جیندا کہ مریا ہے؟ جیندا ہے کہ مریا ہے؟ جیندا۔ اوئے آیا باہر مڑ، جیندا ہے تاں۔ رانا صاحب، اسی ہنے آندے پئے۔ اللہ دا شکر اے، اسی ہنے باہر آئے، تہانوں وکھیندے آں اسی آپدی شکل تے صورت، ماشاءاللہ، اسی جیندے آئے۔ آ جا، آ جا باہر۔ آیا سلیم سیانیا۔ آئے آ جا اوئے۔ آ رانا صاحب، تہاڈی مار انشاءاللہ تعالیٰ کم دے گئی، اسی انسان بن گئے۔ ویکھ لا، اسی نشہ ساڈا ٹٹ گیا ہیگا اے۔ چلو شکر ہے ٹٹ گیا ہے، ہن بندہ بن گیا ہے۔ ہاں جی رانا صاحب، تیرے سامنے سانوں کوئی تروٹ تروٹ کوئی نہیں، اس ٹائم اسی بالکل ٹھیک ہے، تیرے اگوں تندرست کھلوتے آں۔ آ ویکھ، ساڈا شاکا وی گلاں کرن لگ گیا ہے۔ کیوں شاکا، رانے نوں دس وی اسی ٹھیک ہو گئے۔ ٹھیک ہو گیا اسی۔ چلو چنگا، واقعی ٹھیک ہو گیا۔ بھابی، ہن خوش ہے؟ ہن تاں میرا بھرا ٹھیک ہو گیا ہے۔ چلو اللہ دا شکر ہو گیا۔ اللہ دا کرم ہو گیا، سارے رب کول دعا کرو۔ او جویں رانے صاحب سانوں مار دتی، ایویں ساڈا ہر اک ملک دا، پاکستان دا ہر جیہڑا نشئی ہے، سانوں ویکھ کے او ساڈی ویڈیو جیہڑی بنائی ہیگی نا، اینوں ویکھ کے سدھر جاوے۔ آمین۔